تو کی سمجھنا رب دے ولیاں دی تھوڑی شان ہے؟ رب دے پاک بندیاں دی پیچھے شروع دے اندر میں دلیلاں بھی دے چھڑیاں نے کوئی 4-5 ماں تو کسی دے ذہن میں خیال ہوئے کہ نعوذ باللہ بے تکیاں تے بے ڈھنگیاں گلاں نے جھوٹیاں گلاں نے. میں کہا نا جھوٹیاں تا تاؤ ہونیاں یہ مشکاہ شریف دے اندر کرامات صحابہ تے باب نہ ہوندا, قرآن دے اندر آصف بن برکیہ دا ذکر نہ ہوندا, قرآن دے اندر اصحاب کہف دا ذکر نہ ہوندا, قرآن دے اندر خضر تے موسیٰ علیہ السلام دا ذکر نہ ہوندا, قرآن دے اندر مریم دا ذکر نہ ہوندا, قرآن دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ذکر نہ ہوندا. اصل قرآن اگے تشریح پہ کرنا, اصل قرآن ہے. توجہ فرمانا. اگلی گل پیر صاحب دی عام ہے, ایسا سنی ہوئی ہے لیکن بیان کرنی ہے. پیر صاحب ایک باری گولڑا شریف دے اسٹیشن دے چہل قدمی فرما رہے سن. پیر مہر علی شاہ آپ مشہور گل ہے, آپ دے ہاتھ دے اندر تسبیح سی. انگریز جڑا ہے پستول بن کے جا رہا ہے تے آپ نے کہنے لگا جی تواڈے ہاتھ وچ کی ہے؟ آپ نے فرمایا تیرے ہاتھ وچ کی, یعنی کہ تیرے کول کی ہے؟ کہا جی میرا تو پستول ہے. یہ کی کردا ہے؟ آخر جی یہ دونوں ہونے دسنا. وہ چڑی بیٹھی سی نا, مشہور گل ہے, چڑی بیٹھی سی, انہیں گولی ماری, چڑی تھلے آ گئی. پیر صاحب دے ہاتھ دے اندر تسبیح سی, آپ نے اوویں جا کے چڑی دے اوپر تسبیح لائی, لفظ کی بولیا اللہ, کی لفظ بولیا اللہ, یہ لفظ بولیا, چڑی اوویں اڑ کے جا کے درخت تے بیٹھ جاندی. کہنے لگا کمال, آپ نے فرمایا اے کمال نہیں کہ زندہ نو مار دینا, کمال ہے مردیاں نو زندہ کر دینا. ہاں جی گل عام ہے پر ہے کہ نہیں چل اگے میں سنی ہوئی پر ان تفصیلات نہیں پڑھی سی بھی اس گل کی حقیقت کی ہے. حضرت خواجہ قمرالدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ داتا علی حجویری دے مزار تے جاندے نے. اس گل نو غور نال سمجھنا ہے, جھولی سکیاں نال بھری ہوئی ہے, اوتے جا کے ونڈنے جا رہے نے سکے, نالے لفظ بول دے جانے داتا میں تھوڑا چوڑا ہاں, مینوں قبول کر لو. میں تھوڑا جو اج کل دا کوئی وہابی ہوندا خبیث النسل, انہاں سے لو داتا دا چوڑا بن گیا ہے, انہاں نوں کی پتہ. ہاں جی یہ پتہ تو انہوں لگے گا جڑا پاک بندیاں دی شان نو منن والا ہے. کہ لفظ بولا میں تھوڑا چوڑا ہاں. حضرت مجدد الفسانی شیخ احمد سرہندی آپ نے لاہور کا نام رکھا قطب البلاد. قطب البلاد, بلاد شہر نو کہندے نے. ایسے جڑا لاہور ہے یہ اللہ دے ولیاں دا شہر ہے, تے ہر گلی دے اندر یعنی کہ یہ قطباں دا شہر ہے. کیڑا شہر ہے؟ قطباں دا شہر ہے. کیوں اکثر گلیاں دے اندر کتھے بیٹھے کسی نہ کسی ولی دا مزار کھڑا ہے, کوئی دربار کھڑا ہے, وہ کہنے لگا جی فلاں اتنے سیلمہ ہے, فلاں جی اتنے کنجر خانہ ہے, فلاں اتنے انج ہو رہا ہے, فلاں اتنے انج ہو رہا ہے, فلاں انج ہو رہا ہے. اج نے کئی مولوی نہ منن اعتراض کرتے ہیں جی فلاں اتنے سیلمہ ہے, اتنے آپ بے حیائی ہوندی پئی, اتنے آپ بے حیائی ہوندی پئی ہے. میں کہا سب کچھ ہوندا پیا ہے, اساں برائی نو نہیں ویکھنا, داتا علی حجویری دے مزار نو ویکھنا ہے. ہاں جی جو انہاں فیض ونڈیا ہے وہ آج تک کوئی مائی دلال فیض بن سکیا ہی نہیں. حضرت خواجہ نظام الدین اولیاء دو دن اور گل, ایک گل اور سنا کے گل مکا کے نہ اچھی بول سبحان اللہ. حضرت خواجہ نظام الدین اولیاء آپ دے کول ایک سوالی آیا, آپ دے کول کم از کم روزانہ دا ₹1,00,000 آندا سی, سارے دا سارا جو ہے درویشہ دے اندر تقسیم کر دیندے سن رب دے نام تے. ایک بندہ آیا کہ آپ دے کول کچھ نہیں سی, آپ نے اپنی وہ جتیاں مبارک کھڑاؤ شریف, وہ مشہور گل ہے, کھڑاؤ شریف اس نو دے دیتیاں, فرمائے نو ویچ لے. وہ عام مولوی گل سنا دے نا, اگے حضرت امیر خسرو دی نظر پئی, جس لئے امیر خسرو دی نظر پئی تو انہاں کہے تو میرے مرشد دی جتیاں نے. مولوی تے کوئی اور پتہ نہیں کیویں دی گلاں کردے نے, لیکن صاحب کتاب لکھ رہے نے کہ آپ نے جتیاں خرید لیاں. خریدیا کتنے وچ؟ 10,000 وچ. کتنے وچ؟ 10,000 وچ. جدو واپس لے کے آئے نظام الدین اولیاء نے پوچھا
کتنے دیا لئیاں نے؟ اکھر جی 10,000 دے. آپ نے فرمایا سستیاں خریدیاں نے. کی فرمایا؟ سستیاں خریدیاں نہیں. اس تو بھی مانگے اصلا پتہ ہے مرشد دی شان کی ہے. ہنوں شیر پڑھنا جگہ پہلے پڑھا ذوق نال بول سبحان اللہ. اسیے میں نہیں ولیاں دا داری من دے رب ملدا ولی سبب ہوندا کوئی ملے تقدیر بدلان والا ہاتھ ولی دے معاملہ سب ہوندا جڑا عمر وچ کم نہ ہو سکے بوئے ولی دے کم جب ہوندا 100 گز رسا تے سرے تے گڈ یارو جدے ولی ہوندے دے رب ہوندا. اسا تا انہاں پاک نوں منیا. سانو پتہ ہے ساڈے کول اتنی صلاحیت نہیں اسا رب تک ڈائریکٹ پہنچ جائیے. اسا انہاں دے واسطے وسیلے نال تا حضور نے فرمایا اے کعبے شان تیری بھی اونچی ہے. جڑا بندہ مومن ہے اس دی شان تیرے نالوں بھی اونچی ہے. اللہ مدد توفیق.